اسٹیج تے جماعت دے کبار علماء کرام بحمد اللہ تشریف فرمان۔ میرے تو متصل بات شیر اہل حدیث حضرت مولانا قاری محمد اکرم زاہد بٹوی صاحب حفظہ اللہ تعالی، سفیر ختم نبوت حضرت مولانا عبدالحفیظ مدر صاحب حفظہ اللہ تعالی اور دیگر علماء کرام انشاءاللہ خطابات فرمان گے۔ میں بلا تاخیر اور بلا تمہید دعوت حق دے حوالے دے نال جو سنجیدہ پیغام تواڈے پیش خدمت کرنا چاہنا۔ بیٹیاں اور بہناں دی خدمت بھی گزارش ہے کہ پوری محبت اور توجہ دے نال میری گزارشات تے غور فرمانا۔ اس پرفتن دور دے اندر ہر بندہ پریشانیاں، بیماریاں اور مصیبتاں اور فتنیاں دا حل تلاش کردا ہے، اور اسی دیکھ رہے ہیں کہ لوگاں نے اپنیاں مصیبتاں اور پریشانیاں دا اپنا اپنا الگ تو حل تلاش کر کے اودے تے عمل جاری کر لیا، لیکن احباب گرامی قدر نہایت سیدھی سچی اور ستھری بات ہے کہ جن مسائل دا حل آمنہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے آج تو کم و بیش 1400 سال پہلے بیان کر دیتا ہے، اس حل نوں چھوڑ کے کوئی نیا حل تلاش کرنا یا اس حل دے مقابلے تے کوئی نیا حل پیش کرنا یقیناً دعوت حق نو ٹھکران دے برابر ہے۔ تو آئیے نبی علیہ الصلوۃ والسلام نے زندگی دے تمام مسائل دا جو حل پیش فرمایا ہے وہ میں تساں احباب دے سامنے پیش کرنا۔ آج دا مضمون نبی علیہ الصلوۃ والسلام نے مسائل دا حل جو پیش فرمایا ہے ایک قرآنی پیکج دے حوالے دے نال وہ تواڈے پیش خدمت کرن دا ارادہ ہے۔ ایک قرآنی پیکج 5 چیزاں تے مشتمل ہے، اور بلا تاخیر اور بلا تمہید میں پہلی بات دا تذکرہ کرنا، جڑا بندہ اس پیکج نو اپنی زندگی اندر آن کرے گا اور اس نو عام کرے گا، اللہ پاک اس نو ہر قسم دے فتنے، شر، بیماری، آفت، نظر بد اور جادو اور ہر قسم دی بندش اور رکاوٹ تو اللہ تبارک و تعالی نجات عطا کرن گے۔ احباب گرامی قدر 5 چیزاں تے مشتمل جو قرآنی پیکج ہے، آئیے اوچوں سب تو پہلی بات دا تذکرہ میں کراں۔ یہ جڑی ہے نا سورۃ الفاتحہ، یہ صرف فرض نمازاں لی نہیں، یا سنتا یا نفلاں لی نہیں، یا وطر یا نماز عیدین لی نہیں، بلکہ سورۃ الفاتحہ سفر دے اندر، حضر دے اندر، گاڑی چلاندے ہیں، موٹر سائیکل تے بیٹھے ہیں، دکان تے بیٹھے ہیں، گھر اندر بیٹھے ہیں، بستر تے لیٹے ہیں، کثرت دے نال سورۃ الفاتحہ دی قرات کرو، تلاوت کرو، اس نو پڑھو۔ جڑا بندہ سورۃ الفاتحہ نو اپنی زبان دا ورد بنا لے، توجہ میرے وال، اور ایدی تعداد ڈیلی یومیہ ہر روز ہزاراں اندر لے جائے، اللہ تبارک و تعالیٰ اس بندے واسطے توفیق، نور، رحمتاں اور برکتاں دے سارے دروازے ہی کھول دیندے نے۔ اس سورۃ الفاتحہ اس امت تے اللہ پاک دا بہت بڑا احسان ہے، اور بالخصوص ہن دی گھڑی تک جڑا بندہ کہندا نا مینوں فلاں مرض تو نجات نہیں ملی، میں اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا ہوں کہ تنہائی دی اندر سورۃ الفاتحہ نو اپنا ورد بنا کے دیکھے۔ جتھے سورۃ الفاتحہ پڑھی جائے اتھے کوئی بیماری نہیں ٹھیڑ سکتی۔ بے شمار واقعات نے، یہ سورۃ الفاتحہ اللہ دا نور ہے، اللہ دا بہت بڑا احسان ہے اس امت تے۔ سننے بھی داود دے اندر ایک واقعہ موجود ہے
کہ نبی کل کائنات علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی ایک دیہات دے قریب تو گزرے. آندنے جدوں میں دیہات دے قریب تو گزریا تو چند لوگ میرے کو آئے تو آ کے کہنے لگے حضرت ساڈے پنڈ دے اندر نا ایک نوجوان ہے، وہ بے وقوف ہے، دیوانہ ہے، پاگل ہے، اگر تواڈے کول کوئی پڑھائی یا دوائی ہے تو انہوں آ کے دم کر دیو. صحابی آندے نے میں چلا گیا اس پنڈ دے اندر، واقعی بڑا خوبصورت نوجوان، رسیاں دے اندر انہوں جکڑیا، سلاخاں دے پیچھے انہوں بند کیتا. آندے نے 3 ایام 3 دن میں اس پنڈ دے اندر رہا، صبح اور شام صرف اور صرف میں سورۃ الفاتحہ پڑھ کے انہوں دم کردا رہا. چوتھا دن آندے نے بعد چوں آیا ہے اللہ نے فاتحہ دی برکت دے نال انہوں مکمل صحت یاب فرما دیتا. شوگر دیاں باتاں کر دے ہو، کینسر دیاں باتاں کر دے ہو، امراض اور درداں دیاں باتاں کر دے ہو، اللہ دے بندو مان جاؤ اس حقیقت نو کہ سورۃ الفاتحہ ساڑی تنہائی دا ورد نہیں، سورۃ الفاتحہ ساڑا معمول نہیں. وگرنہ جڑا بندہ سورۃ الفاتحہ پڑھدا ہے نا، اللہ تبارک و تعالیٰ انہوں روحانی طور تے، جسمانی طور تے قوت، طاقت اور اللہ تبارک و تعالیٰ روحانی حلاوت نصیب فرما دیں. بخاری شریف دی روایت اکثر تسی علماء دے کولوں سنتے رہندے ہو. حضرت ابو سعید خدری فرماندے نے پنڈ دے چودھری نو جدوں سپ نے ڈس لیا اور میں او دے قریب گیا تے لوگاں نے کیا وساؤ لہو بکل شیء، اسی یہ علاج معالجے واسطے سنیاسی باویاں نو دکھایا ہے، طبیباں نو دکھایا ہے، حکیماں نو دکھایا ہے، ڈاکٹراں نو دکھایا ہے، لیکن یہ درد دے اندر ذرہ فرق نہیں آیا. حضرت ابو سعید خدری فرماندے نے 7 مرات 7 دفعہ میں پورے یقین دے نال سورۃ الفاتحہ پڑھ کے اتنے دم کیتا ہے. جدوں میں 7ویں دفعہ سورہ فاتحہ پڑھ کے دم کیتا ہے تے اللہ پاک نے انہوں مکمل صحت یاب فرما دیتا ہے. پر رفع الیدین کرنے والو، اے آمین بالجہر کہنے والو، پیران دے نال پیر ملانے والو، نبی دی سنت اور حدیث اور عقیدہ ختم نبوت مر مٹنے والو، کٹ جانے والو، دسو پیغمبر دیاں انہاں حدیثاں تے کون عمل کرے گا؟ کیا گھر دے اندر اگر بیوی بیمار ہو جائے تو فاتحہ پڑھ کے دم کرنا ہے؟ گھر دے اندر تیری والدہ بیمار ہو جائے تو فاتحہ پڑھ کے یقین نال دم کرنا ہے؟ ڈاکٹر دی میڈیسن تے صبح و شام پابندی دے نال دینا ہے، ایک لمحہ پردہ ناغا نہیں کردا. اور خدا دی قسمیں میں اس اللہ دی عزت نو گواہ بنا کے کہنا جتنے یقین دے نال تو ڈاکٹر دی میڈیسن استعمال کرنا ہے کہ اس یقین دے نال تو سورۃ الفاتحہ پڑھیں، اللہ تبارک و تعالیٰ تینوں دین و دنیا آخرت دے سب خزانے عطا فرما دے. حافظ ابن قیم رحمت اللہ علیہ ایک بہت بڑے اللہ دے ولی گزرے نے. آندے نے انہاں دی کتاب الجواب الکافی. آندے نے میں مکہ مکرمہ دے اندر گیا، آب و ہوا تبدیل ہوئی تے طرح طرح دیاں بیماریاں نے نا مینوں گھیرا پا لیا. فما وجدت طبیبا، مینوں مکے دے اندر کوئی ڈاکٹر نہ ملیا، کوئی کلینک، کوئی ہاسپٹل نہ ملیا. حضرت ابن قیم فرماندے نے میں حرم پاک سے بہ گیا، سورۃ الفاتحہ پڑھنی میں شروع کر دیتی. آندے نے بس میں چند دن سورہ فاتحہ پڑھی ہے، اللہ تبارک و تعالیٰ نے مینوں فاتحہ دی برکت دے نال مکمل صحت یاب فرما دیتا ہے. تو میرے پیارے بھائیوں اور پردے اندر بیٹھنے والی میری بیٹیوں، سورۃ الفاتحہ اللہ پاک دی بہت بڑی رحمت ہے. واللہ العظیم اس سورۃ الفاتحہ نال محبت کرو، پیار کرو، دل جلد ہے. اور خدا دی قسم تکلیف دی انتہا ہے کہ اج دا مولوی نماز اندر بھی سورہ فاتحہ نہیں پڑھن دیندا، حالانکہ سورہ فاتحہ ہر لمحے پڑھنی چاہیے اور ہر حالت اندر محبت اور عقیدت دے نال پڑھنی چاہیے. اور بالخصوص جڑے میرے بزرگ تشریف فرما جے نا، میرے بزرگوں آخر عمر دے اندر یہ سورۃ الفاتحہ بہت بڑا سہارا ہے. یہ سورۃ الفاتحہ اللہ دی بہت بڑی رحمت ہے. پڑھتے رہا کرو، گنگناندے رہا کرو. اور آئیے میں اس قرآنی پیکج دا دوسرا اور اہم ترین پہلو بیان کراں. پہلی تو بات ہے سورۃ الفاتحہ. جدو سورۃ الفاتحہ پڑھ لو تو دوسرے نمبر تے کی پڑھنا ہے؟ نال اس گل تے بھی غور کریو، دعوت حق لوگ شفاواں واسطے کوئی لال رنگ دے دھاگے بن رہا ہے، کوئی شفا واسطے کڑے پا رہے ہیں، کوئی نظر بد تو بچن واسطے،
اپنی گڈی نہ کالے رنگ دی ٹاکی بن رہا ہے، بچے دے جوتے بن رہا ہے، کوئی اپنے گھر دی چھت تے الٹی ہانڈی رکھ رہے نے۔ اللہ معاف فرمائے، طرح طرح دے توہمات اور کائنات دا بدترین شرک معاشرے اندر موجود ہے۔ ان حالات دے اندر سورۃ الفاتحہ یہ دعوت حق ہے، سورۃ الفاتحہ یہ دعوت قرآن ہے، سورۃ الفاتحہ یہ دعوت حدیث ہے، سورۃ الفاتحہ یہ دعوت اہل حدیث ہے۔ اہل حدیثو تانوں اہل حدیث ہونا مبارک ہوئے۔ تواڈے علماء کرام حجریاں اندر بیٹھ کے وظیفے نہیں کردے، تواڈے علماء کرام شرکیہ تویزات فروخت نہیں کردے۔ آئیے ہر مسئلے دا حل سورۃ الفاتحہ ہے، ہر بیماری دا حل سورۃ الفاتحہ ہے۔ تے جدوں محبت نال فاتحہ پڑھ لو نا تے دوسرا نمبر کیڑا ہے؟ آئیے ذرا قرآنی پیکج تے غور فرمانا۔ اللہ فرما رہے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد۔ آواز نہیں آئی درود پاک دی، ہجے شیر اہل حدیث دا خطاب ہونے والا ہے۔ حضرت پٹھوی صاحب تشریف فرمان ہے، ہجے ہی تسی سو گئے ہو، سونے تے ذرا درود پاک پڑھو۔ جناب محمد، جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا، فرمایا یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ آئیے لوگو، اللہ دی طرفوں شفا آ گئی ہے، اللہ دی طرفوں رحمت آ گئی ہے، اللہ دی طرفوں بہار آ گئی ہے، اللہ دی طرفوں تواڈی بیماریاں دا علاج آ گیا ہے، دکھاں دا علاج آ گیا ہے، اداسیاں پریشانیاں تمام مصیبتاں دا اللہ پاک نے پیکج اللہ پاک نے تانوں عطا کر دیتا ہے۔ آئیے میری عزیزہ، میری بیٹی، میری بہن، میری ماں، کوئی بھی بیماری، کوئی بھی پریشانی، اللہ نہ کرے تیرا بیٹا بیمار ہو جائے، اللہ نہ کرے تیرے بیٹے نو بخار ہو جائے، اللہ نہ کرے کوئی بیماری دا مسئلہ بن جائے، محبت دے نال سورہ فاتحہ پڑھیا کرو تے اپنے مریض دے دم کریا کرو۔ فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ جدوں سورۃ الفاتحہ پڑھ لیں تے دوسرے نمبر تے آیت الکرسی، آیت الکرسی نال پیار پا۔ اللہ دے بندو، میں کن الفاظ دے اندر آیت الکرسی دی طاقت بیان کراں، کس انداز دے اندر آیت الکرسی دی تاثیر بیان کراں۔ میرے کولو انداز نہیں، میرے کولو الفاظ نہیں، میرے کولو دلائل نہیں کہ جن دے اندر میں سے آیت الکرسی دا مقام و مرتبہ بیان کراں۔ اللہ پاک دی قسمیں، آیت الکرسی دے اندر اللہ پاک نے بڑی طاقت رکھی ہے، آیت الکرسی دے اندر اللہ پاک نے بڑی قوت رکھی ہے، آیت الکرسی دے اندر اللہ پاک نے بڑی تاثیر رکھی ہے۔ یار میں تفصیل اندر نہیں جانتا، بڑے اختصار دے نال عمل الیوم واللیلہ اور زاد المعاد چو ایک حسن درجے دی حدیث پاک پڑھنا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا جیڑا میرا امتی عقیدہ توحید مضبوط ہوئے اور بدعات تو بچنے والا ہوئے، اللہ دے فرائض دا پابند ہوئے، حرام تو بچن والا ہوئے، فرمایا فجر تو بعد، زور تو بعد، عصر تو بعد، مغرب تو بعد، عشاء تو بعد، پنجا نمازاں تو بعد ایک ایک دفعہ اگر وہ آیت الکرسی پڑھ دے تو آیت الکرسی دی اندر اتنی طاقت ہے، آیت الکرسی دی اندر اتنی قوت ہے، آیت الکرسی دی اندر اتنی تاثیر ہے کہ پیغمبر نے فرمایا اگر میرا امتی پنجا نمازاں تو بعد ایک ایک دفعہ اگر آیت الکرسی پڑھ دے کہ اللہ پاک اس پڑھن دی وجہ تو جنت جیا خزانہ بھی اپنے بندے نو بغیر حساب دے عطا فرما دیندے نے۔ یار جے ایک ایک دفعہ پنجا نمازاں تو بعد آیت الکرسی پڑھیے میرے بزرگوں تے اللہ جنت جیا خزانہ بھی عطا فرمائے۔ تے جے بندہ سائیکل چلاندا، موٹر سائیکل چلاندا، سفر دے اندر، حضر دے اندر، اپنی بیڈ تے بیٹھا، بستر تے بیٹھا، دکان تے بیٹھا، اگر کثرت دے نال آیت الکرسی پڑھے گا اللہ پاک انہوں دین و دنیا آخرت دے سب خزانے عطا کر دیں گے۔ اور لوگوں نظر بد دا علاج آیت الکرسی، اللہ دے بندو جادو دا علاج آیت الکرسی، ہر
ہر قسم دے دورے دا علاج آیت الکرسی، ہر قسم دی بیماری نظر بد اور اسیب دا علاج آیت الکرسی۔ امام ابن قیم رحمہ اللہ بیان فرماندے نے وَقَانَ شیخنا ابن تیمیہ یعالج الامراض الروحانیہ والجسمانیہ بالآیت الکرسی۔ میرے استاد امام ابن تیمیہ رحمت اللہ علیہ، امام ابن تیمیہ رحمہ اللہ روحانی بیماریاں دا علاج، جسمانی بیماریاں دا علاج آیت الکرسی دے نال کر دے رہے۔ اور لوگوں آیت الکرسی قرآن دی ہر آیت شان والی ہے، قرآن دی ہر آیت مقام والی ہے، لیکن میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قرآن پاک دیاں ساریاں آیتاں دے اندروں، قرآن پاک دیاں ساریاں آیتاں دے اندروں اگر سب نالوں زیادہ شان ہے آیت الکرسی دا ہے، سب نالوں اونچا مقام ہے آیت الکرسی دا ہے، سب نالوں زیادہ رتبہ آیت الکرسی دا ہے۔ آئیے لوگوں جو میں دعوت حق دینی چاہنا، مسند احمد بن حنبل دے اندر میرے پیغمبر دا فرمان ہے، آپ نے فرمایا جڑا میرا امتی آیت الکرسی نال پیار کردا ہے، جڑا آیت الکرسی دے نال محبت کردا ہے، قیامت دا دن ہوئے گا اللہ پاک آیت الکرسی نو زبان عطا کرے گا، اللہ آیت الکرسی نو ہونٹ عطا کرے گا، اللہ آیت الکرسی نو زبان تے ہونٹ عطا کرے گا۔ جڑا محبت نہ پڑھدا رہا ہوئے گا آیت الکرسی او دی شفاعت کرے گی تے اللہ انہوں جنت دا مہمان بنا دیں گے۔ یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ آئیے لوگوں شفا آ گئی ہے، رحمت آ گئی ہے، اللہ پاک نے قرآن اتار دیتا ہے، قرآنی پیکج اتار دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا ہے؟ آپ نے فرمایا صحابہ جڑا بندہ رات نو سون لگا اپنے بستر تے آیت الکرسی پڑھ کے لیٹ جائے، ساری رات شیطان او دے قریب آندا نہیں، تے پیغمبر نے فرمایا رحمت دا فرشتہ او دے سرانے تو جاندا نہیں، ساری رات اللہ رحمت دے فرشتے نو دا نگران بنا کے او دے سرانے تے کھڑا کر دیندے نے، اللہ پاک شیطانی اثرات تو دور کر دیندے نے۔ اور لکھیا اللہ والیاں نے لکھیا، نیک لوگاں نے لکھیا، جڑا بندہ ہزاراں دی تعداد اندر، سینکڑیاں دی تعداد اندر آیت الکرسی پڑھدا ہے نا، اللہ رحمت دے فرشتے او دے دوست بنا دیندا ہے، اللہ رحمت دے فرشتے او دے ساتھی بنا دیندا ہے، اللہ رحمت دے فرشتے او دے مددگار بنا دیندا ہے۔ آئیے لوگوں دعوت حق، دعوت اہل حدیث ہے، تواڈیاں بیماریاں دی شفا سورۃ الفاتحہ ہے، نظر بد اور جادو دا علاج ہے، دھاگے نہیں، کڑے نہیں، منکے نہیں، اے ٹاکیاں نہیں، انہاں لیراں فقیراں دے اندر کچھ نہیں۔ اگر تو نظر بد اور اسیب اور ہر قسم دے جادو تو بچنا چاہنا ہے، اگر تو اللہ پاک دی حفاظت دے اندر آنا چاہنا ہے، کثرت اور محبت دے نال آیت الکرسی پڑھیا کر۔ اور میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد، آواز بیٹے تھوڑی جی ہلکی کرو، آواز ہلکی کرو، نبی کل کائنات علیہ السلام نے فرمایا ہے، آقا فرماندے نے ایک اسم اعظم ہے، توجہ میرے والوں گلاں کرن والے ہو، قاری صاحب ساڑیاں دعاواں اٹک گئیاں، ساڑیاں دعاواں لٹک گئیاں، لیلۃ القدر نو منگیا ہے، رب نے دعا قبول نہیں کی تھی، حج تے منگیا ہے، عمرے تے منگیا ہے، ساڑیاں دعاواں اٹک گئیاں لٹک گئیاں۔ پیغمبر نے فرمایا او میرے صحابہ ہے کہ اسم اعظم ہے، ایک اسم اعظم ہے، اسم دا معنی نام، اعظم دا معنی وڈا، اسم اعظم دا معنی ایک وڈا نا ہے، جڑا میرا امتی اپنی دعا تو پہلے اسم اعظم پڑھ لوے، اللہ اسم اعظم دی برکت دے نال اپنے بندے دی دعا نو قبول فرما لیندے نے۔ امام ابن تیمیہ نے لکھی ہے او جڑا اسم اعظم ہے آیت الکرسی دا پہلا ٹکڑا ہے، اللہ لا الہ الا هو الحی القیوم۔ جڑا بندہ اپنی دعا دو پہلے ٹکڑا ایک دفعہ پڑھ لے، 10 دفعہ پڑھ لے، 100 دفعہ پڑھ لے، بعد چو جڑی بھی دعا کرے اللہ اس اسم اعظم دی برکت نال قبول کر دینے۔ حضرات آئیے میں قرآنی پیکج دا دوسرا حصہ بیان کر چکے ہیں۔ اے لوگو ان حالات دے اندر میں دیکھ رہا سیدھے سادے عام لوگ اپنے گھراں چوں شفا لین لئی نکل دینے، بیماریاں اور مصیبتاں دے حل واسطے کرو نکل دینے، درباراں مزاراں خانقاہاں اور انہاں بابیاں ملنگاں دے کول جا
کے اپنا مال بھی برباد کرتے ہیں، اپنا ایمان بھی برباد کرتے ہیں، اپنا وقت بھی برباد کرتے ہیں۔ اللہ دی عزت دی قسم تواڈے مسلیاں دا حل سورۃ الفاتحہ ہے، تواڈے مسلیاں دا حل آیت الکرسی ہے۔ 4 دن تنہائی دی اندر فاتحہ پڑھ کے دیکھ، 4 دن تنہائی دی اندر آیت الکرسی پڑھ کے دیکھ، اللہ پاک تینوں جنت دی خوشبو دی پہلی کس دنیا تے عطا کرے گا جدوں تسی سورۃ الفاتحہ پڑھ لو، آیت الکرسی پڑھ لو۔ آئیے میں پیکج دا تیسرا حصہ بیان کراں۔ فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ اللہ پاک دی طرف رحمت آ گئی ہے، شفا آ گئی ہے، بہار آ گئی ہے۔ حضرات اس قرآنی پیکج دا تیسرا حصہ فاتحہ تو بعد آیت الکرسی تو بعد سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا وإلیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیها ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علینا اسرا كما حملته على الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الکافرین۔ سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھیا کر، سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں اللہ پاک نے انہاں دے اندر بڑی برکت، بڑی رحمت اور بڑی عافیت اور دین و دنیا آخرت دی کامیابی رکھ دیتی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام انج مسجد نبوی دے اندر تشریف فرمانے اچانک آسمان دا دروازہ کھٹکھٹایا ہے۔ آپ فرماندے نے صحابہ پتہ جے کادی آواز آئی ہے؟ صحابہ دے نے اللہ دے نبی اسی نہیں جان دے۔ آپ نے فرمایا صحابہ اللہ پاک نے آسمان دا دروازہ کھولیا جڑا دروازہ اج تو پہلے کدی نہیں کھولیا۔ وَقَدْ نَزَلَ مَلَكٌ مِّنَ السَّمَاءِ لَمْ يَنزِلْ قَطُّ، اور اللہ نے آسمان تو جو فرشتہ اتاریا جڑا اج تو پہلے کدی نہیں اتریا۔ اور انہیں منو آ کے کیا کیا ابشر بنورین، ابشر بنورین، اے نبی پاک جی خوش ہو جاؤ، اللہ پاک نے تو انہوں دو نور عطا فرمائے نے، اللہ نے تو انہوں دو چراغ عطا فرمائے نے، اللہ نے تو انہوں جو روشنیاں عطا فرمائیاں نے۔ جیڑا تو اڈا امتی ہے چراغ اپنی زندگی دی اندر روشن کرے گا، اللہ بیماریاں دے اندھیرے، کاروبار دے اندھیرے تے کاروبار دے اندھیرے اللہ ختم فرما دیں گے۔ میرے پیغمبر فرمان دے رہے ہو میرے صحابہ، اے دو چراغ جڑے نے، ایک دا نام سورۃ الفاتحہ ہے تے دجے دا نام سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نے۔ شوق نہ پڑھیا کرو اور محبت تے کثرت دے نال پڑھیا کرو، رب نیرے ختم کر دیندا ہے۔ یاد رکھو میرے پیارے بھائیو، جتنے لوگ کہندے نے نا قاری صاحب قرضے دا بوجھ ہے، بیٹیاں دا بوجھ ہے، مسائل دا بوجھ ہے، دی وجہ سی سورۃ البقرہ دیاں آخری دعاواں نہیں پڑھ دے۔ ساڈی زندگی دی اندر سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نہیں۔ جڑا بندہ سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھے نا، مسلم پاک اندر ایک حدیث ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے جدو بندہ اللہ پاک دے حضور آخری دو آیتاں پڑھدا ہے تے پڑھدا پڑھدا انہا جگہ دے پہنچدا، ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، اے میرے اللہ میرے تے او پار نہ پائیں جڑا پار میں نہیں چک سکدا۔ اللہ جڑے تو پہلیاں امتاں قوماں دے پار پائے نے، اللہ او پار میرے تے نہ پائیں، اللہ میرے تے قرضے دا پار نہ پائیں، تیاں دا پار نہ پائیں، پتران دا پار نہ پائیں، اللہ جڑیاں پریشانیاں میں اٹھا نہیں سکدا میرے تے او پار نہ پائیں۔ نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ انہا عہد دا ٹکڑا پڑھدا ہے، اللہ فرماندے نے قد فعلتو، قد فعلتو، جا میرے بندے تو مینوں جو آکھے ہے میں تیرے رب نے انجی کر دیتا ہے۔
जा मेरे बंदे है मैं तेरी दुआ नू कबूल कर लिया है। अल्लाह एक एक बोल दा जवाब देंदा है। हदीस मुस्लिम पाक दे अंदर नबी अलैहिस्सलाम ने फरमाया है मन कर अखवाती सूरतुल बकरा दे फी लैलतिन कफाता। आका फरमांदे ने जेड़ा बंदा रात नू सौण लगा अपने बिस्तर ते लेटन लगा सूरतुल बकरा दियां आखिरी दुआतां पढ़ लैंदा है कफाता अल्लाह उन्हों चोरी तो भी बचांदा है, डकैती तो भी बचांदा है, बीमारी तो भी बचांदा है, आफत तो भी बचांदा है। ते अल्लाह पाक ओदी नामा अमाल अंदर पूरी रात दी इबादत दा सवाब तहरीर फरमा देंदे ने, पूरी रात दा सवाब अल्लाह अता करदे ने। ओए लोगो पैगंबर अलैहिस्सलाम दी सही हदीस है नबी अलैहिस्सलाम ने फरमाया जिस घर दे अंदर सूरतुल बकरा दियां आखिरी दुआतां पढ़ियां जान नबी अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाह पाक क़यामत तक उस घर चो जादू दे असर नू खत्म फरमा देंदे ने, जादू दा असर अल्लाह पाक उस घर चो उठा लेंदे ने। ये लोगो सूरतुल फातिहा, आयतुल कुर्सी और सूरतुल बकरा दियां आखिरी दुआतां कसरत दे नाल पढ़ो, मुहब्बत दे नाल पढ़ो। और आइए मैं इस कुरानी पैकेज दा चौथा हिस्सा बयान करा। मेरे और तुहाडे पीरो मुर्शिद बाबुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने बयान फरमाया, मेरे पाक पैगंबर की बयान कर देने जिदों फातिहा पढ़ लो, आयतुल कुर्सी पढ़ लो और पाक पैगंबर ने फरमाया सूरतुल बकरा दियां आखिरी दुआतां पढ़ लो। चौथे नंबर ते कुरान पाक दे 30वें सिपारे दे आखिरी तीनों कुल ने कुल हो अल्लाह पढ़िया कर, कुल औज़ु बिरब्बिल फलक पढ़िया कर, कुल औज़ु बिरब्बिन नास पढ़िया कर। और दर दर ते अपनियां बंदिशां दा हल लभने वालों, दर दर ते जाके परेशान होने वालों, रवायत मुस्लिम पाक अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने की फरमाया है। आप फरमाते ने तकफी का अन कुल्ले शई, जेड़ा बंदा आखिरी तीनों कुल रज रज के पढ़दा है आका फरमांदे ने अल्लाह ओदी जिंदगी दे सारे मसले आप ही हल कर देंदे ने। साडा बेड़ा गर्क कर दिता जे मोबाइल ने, नेट ने, फेसबुक ने, इंटरनेट ने, VCR ने, केबल ने, तन्हाइयाँ नपाक हो गई, गंदे मजाक, फोश मजाक, मुनाफकाना पुलिसियाँ, हमाकत, शरारत, जहालत की वजह तो रूहानी तौर पर बीमार, जिस्मानी तौर पर बीमार। काश अल्लाह तन्हाई के अंदर आयतुल कुर्सी पढ़ने वाला बना दे, तन्हाई के अंदर अल्लाह सूरह बकरा दी आखिरी दुआतां पढ़ने वाला बना दे, तन्हाई के अंदर अल्लाह आखिरी 3 कुल पढ़ने वाला बना दे। आपने फरमाया तकफी का अन कुल्ले शई, जेड़ा आखिरी तीनों कुल कसरत मुहब्बत दे नाल पढ़दा है अल्लाह ओदी जिंदगी दे सारे मामले आप हल कर देंदा है। आइए लोगों फजर तो बाद 3-3 दफ़ा, जोर तो बाद 1-1 दफ़ा, असर तो बाद 1-1 दफ़ा, मगरब तो बाद 3-3 दफ़ा, इशा तो बाद 1-1 दफ़ा और रात को अपने बिस्तर ते लेटन लगे हम 3-3 दफ़ा। आखिरी तीनों कुल पढ़ो, अल्लाह दीनो दुनिया आखरत दे सब खजाने अता करेगा, सब आफतां मुसीबतां तो अल्लाह बचाएगा। सुनने अभी दाऊद अंदर एक हदीस है कि जो आखिरी तीनों कुल आए ना नबी अलैहिस्सलाम इस तो पहले बड़ा लम्मा चौड़ा जिक्र कर दे, बड़ी लम्मी चौड़ी मंजिल पढ़ दे, बड़ियां लम्मियां चौड़ियां दुआवां कर दे। जिदों कुरान पाक दे 30 सिपारे दे आखिरी तीनों कुल आए पैगंबर ने अपने अक्सर अज़कार छड़ के ते ज़्यादा तवज्जो मेरे पैगंबर ने आखिरी तीनों कुल दी तरफ कर ली है। मेरे पैगंबर कुल हो अल्लाह पढ़ते ने, कुल औज़ु बिरब्बिल फलक पढ़ते ने, कुल औज़ु बिरब्बिन नास पढ़ते ने। और कई मेरे भाई आंदे ने कारी साहब लो जी कुल हो अल्लाह ये एक नन्नी मुन्नी जी सूरत है, कद छोटा है, साहिब छोटा है, हुजम छोटा है, इनू पढ़ांगे की मिलेगा? बहुत छोटी जी कुरान पाक दी सूरत है, एदा फायदा की होएगा? अल्लाह दे बंदो एदा अल्लाह ने शान इना बनाया। गालबन मुस्लिम दे अंदर रवायत है आका फरमांदे ने इन्नहा तादिलु सुलुसल कुरान, जेड़ा बंदा कुल हो अल्लाह पढ़दा है कली कुल हो अल्लाह कुरान पाक दे 10 सिपारियां दा मुकाबला करदी। मस्जिद कुबा के अंदर एक इमाम है, तवज्जो फरमाना, बड़ा ईमान अफरोज वाकया मैं बयान करा। मस्जिद कुबा का इमाम इन्ना कुल हुवल्ला नाल प्यार करता है कि जो मगरब पढ़ाते ने या इशा पढ़ाते ने या फजर पढ़ाते ने सूरह फातिहा तो बाद फौरन कुल हुवल्ला पढ़ते ने, फिर कोई होर सूरत पढ़ते ने, वचकार लाजमी कुल हुवल्ला पढ़ते ने। मस्जिद की इंतजामिया इकट्ठी होके आ गई, आके कहने लगी कारी साहब सूरह फातिहा तो बाद तुसी फौरन कुल हुवल्ला पढ़ते हो, तुहाडी फिर तसल्ली नहीं हुंदी, फिर कोई और चीज़ पढ़ते हो, या कुल हुवल्ला पढ़िया करो या कोई और सूरत पढ़िया करो। मेरे पास
پاک پیغمبر علیہ السلام دا صحابی کہندے نے نہیں نہیں میں قل ہو اللہ پڑھنی ہے، فاتحہ تو بعد پڑھنی ہے۔ خیر چند دنہ تو بعد نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد قباء دے اندر آئے، آکے میرے پاک پیغمبر علیہ السلام نے 2 نفل پڑھے، عمرے دا ثواب پایا ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول مسجد قباء دے لوگ آ گئے تھے، آکے کہنے لگے اللہ دے نبی امام صاحب دی آواز بھی پیاری ہے، کردار بھی پیارا ہے، علم و عمل تے بھی اسی مطمئنہ، لیکن اللہ دے پیغمبر انہاں دی ایک گل سانو سمجھ نہیں آئی ہے، جدوں بھی جماعت کراؤندے نے فاتحہ تو بعد قل اللہ پڑھ دینے، پھر کوئی اور سورت پڑھ دینے، وچکار اللہ دے نبی لازمی قل اللہ پڑھ دینے، اسی بڑا ڈکیا بڑا روکیا ہے، لیکن یہ باز نہیں آئے۔ نبی علیہ السلام نے اس صحابی نو بلایا ہے تے میرے پاک پیغمبر فرما دینے کیوں تو پڑھنا ہے قل اللہ فاتحہ تو فوراً بعد، وچکار تو قل اللہ کیوں پڑھنا ہے؟ اللہ دی قسمیں جواب دیا آئی تو 1400 سال پہلے دیتا ہے، لیکن ایمان آج بھی تازہ ہو رہا ہے۔ کہندہ اللہ دے نبی اور گل کوئی نہیں، قل ہو اللہ دی اندر اللہ دا تعارف ہے تے قل ہو اللہ منو چنگی بڑی لگ دی ہے۔ اللہ دے نبی قل ہو اللہ منو سونی بڑی لگ دی ہے۔ قل ہو اللہ احد کہہ دیجئے اللہ اکیلا ہے، یکتا ہے، تنہا ہے، منفرد ہے، نرالا ہے۔ اللہ الصمد اللہ بے عیب ہے، با کمال ہے، بے نیاد ہے، ہر قسم کے زوال سے پاک ہے۔ الصمد دے 27 مارے مفسرین نے کتاباں دے اندر لکھے نے، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ دے نبی اور کوئی گل نہیں، اے دی اندر اللہ دی توحید ہے، اے دی اندر میرے اللہ دا تعارف ہے، اے دی اندر میرے اللہ دی پہچان ہے، تے میں نے قل ہو اللہ پیاری بڑی لگ دی ہے۔ اور لوگوں میرے نبی پاک نے اس موقع تے کی فرمایا ہے؟ آپ نے فرمایا تو قل ہو اللہ نال پیار مسجد قباء چ کرنا ہے، تیرے نال پیار اللہ عرش بری تے کردا ہے۔ یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ آئیے لوگو سورۃ الفاتحہ آیت الکرسی ہے، پردے اندر بیٹھنے والی اگر میری بیٹی میری بہن میری ماں کتے اپنے گھر دی 4 دیواری دی اندر مسلے تے بیٹھ کے تیرا خامد کاروبار تے چلا جائے، تیرا بیٹا کاروبار تے چلا جائے، تیرا بھائی تیرا باپ کاروبار تے چلا جائے، میری بیٹی میری اسلامی بہن تو مسلح بچھا کے باوضو بیٹھ کے گھر دے اندر آیت الکرسی پڑھیا کر، گھر دے اندر سورۃ البقرہ دی آخری 2 آیات پڑھیا کر، گھر دے اندر آخری 3 کل محبت تے کثرت نہ پڑھیا کر۔ جس گھر دے اندر پیکج وظیفہ اور فاتحہ آیت الکرسی سورہ بقرہ دی آیتاں آخری 3 کل کثرت دے نال پڑھے جاندے نے، اللہ اس گھر دی بیماری بھی چک لیندا ہے تے اللہ اس گھر دی غربت بھی چک لیندا ہے۔ بیڑا غرق کر دیتا ہے تویز فروشاں نے، نہ بابیاں ملنگاں نے ایمان بھی لٹ لیا، مال بھی لٹ لیا، وقت بھی برباد کر دیتا۔ نہ اگر کوئی بے اولاد بیٹھا ہے، میں اپنے پرا دی خدمت گزارش کرانگا، میرا بے اولاد پرا اس پیکج نو آن کرے، کثرت اور محبت دے نال پڑھے، اعوذ باللہ تو بعد ایک ترتیب دے نال پہلے فاتحہ پڑھ، پھر آیت الکرسی، پھر سورۃ البقرہ دی آخری 2 آیتاں، پھر آخری 3 کل۔ اللہ پاک تینوں برکت اولاد جیسی نعمت بھی عطا کرے گا، شفا جیسی نعمت بھی عطا کرے گا، دین و دنیا دی بھلائی بھی عطا کرے گا۔ اور جڑا بندہ کہندا نا قاری صاحب مینوں غصہ بڑا چڑھدا ہے، میں گالیاں بڑیاں دینا، میرا دل بڑا سخت ہے، تنہائی دے اندر پیکج پڑھیا کر، اللہ پاک تیرے دل نو نرم کر دے گا تے تیریاں اکھاں نو اللہ آنسواں نال تر کر دے گا۔ اے وظیفے دلاں نو نرم کر دے جے، اکھاں نو نم کر دے جے، آخرت دی فکر پیدا کر دے جے۔ یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔
آئیے میں آخری بات اپنے پیکج دی بیان کراں. 5 چیزاں تے مشتمل ہے قرآنی پیکج. آن بھی کرو عام بھی کرو, چل دے پھر دے بہن دے اٹھ دے تنہائی دی اندر نو پڑھو, اللہ تہاڈی زندگی مبارک کر دے گا. اس پیکج نو آن کرو جے ککھاں دی کلی اندر بھی زندگی بسر کرے گا, اللہ تینوں بادشاہاں دے محلہ نالوں زیادہ لذت عطا کرے گا. فاتحہ تو بعد آخری دعایتاں تو بعد آخری تینوں کل تو بعد کیا نبی علیہ السلام دی حدیث بخاری پاک دی یاد نہیں کہ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بیمار ہوئے نا تے اماں فرماندیاں نے انج اللہ دے پیغمبر اکھاں اٹھا کے نگاہاں نو اٹھا کے میرے ول ویندے نے, نال اللہ دے پیغمبر اپنے لباں نو حرکت دیندے نے تے میں سمجھ جانی ہاں اللہ دے پیغمبر مینوں کہہ رہے نے عائشہ آخری تینوں کل پڑھ کے مینوں دم کر دیو. اماں فرماندیاں نے جدوں میں آخری تینوں کل پڑھ کے پیغمبر نو دم کر دی, اللہ میرے پیغمبر نو فاقہ عطا کر دیندے. کیوں تو اپنے باپ تے فاتحہ پڑھ کے دم نہیں کردا؟ کیوں اپنے باپ تے آخری تینوں کل پڑھ کے دم نہیں کردا؟ مہنگے تے مہنگے ڈاکٹر کو لے کے جانا ہے, اچھے تو اچھے ہاسپٹل اندر لے کے جانا ہے, اعلیٰ تو اعلیٰ معالج اور ڈاکٹر حکیم دی دہلیز تے جانا ہے. کاش تو اپنے کار اندر بیٹھ کے محبت دے نال صبح و شام میں دم کریں, محبت دے نال اپنے کار دے اندر پیکج پڑھیں, اللہ شفا بھی عطا کرے, برکت بھی عطا کرے, بہار بھی عطا کرے. اور آئیے لوگوں جدوں آخری تینوں کل پڑھ لو, پھر 5ویں نمبر تے آخری بات کیے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پاک پڑھیا کر. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. نبی علیہ السلام تے درود پاک پڑھیا کر. کیڑا مسئلہ ہے جڑا درود پاک نال نہیں ہوندا؟ کیڑی رحمت ہے جڑی اللہ پاک درود پاک نال عطا نہیں کر دے؟ آئیے لوگوں اہل حدیثاں دی دعوت حق ہے اللہ دے قرآن نہ جڑ جاؤ, سورۃ الفاتحہ نہ جڑ جاؤ, آیت الکرسی نو اپنا معمول بناؤ, سورۃ البقرہ دی آخری دعاتاں نو اپنا معمول بناؤ, نبی پاک تے درود پاک پڑھو, اللہ دین و دنیا آخرت دے سب خزانے عطا کرے گا. اور اگر تسی یہ چاہندے ہو اللہ کامیاب کر دے, پھر وضو دی حالت دے اندر ان آیات نو پڑھیا کر, تنہائی دے اندر پڑھیا کر, اللہ دین و دنیا آخرت دے سب خزانے عطا کرے گا. اور کئی میرے بھائی آندے نے قاری صاحب اسی قرآن پاک حفظ نہیں کیتا, ساڈا دل کردا ہے تنہائی اندر لمبے لمبے قیام کریے, لمبے لمبے نفل پڑھیے. وہ اللہ دے بندو ایک ایک رکعت دے اندر 100 دفعہ قل هو اللہ پڑھیا کر, ایک ایک رکعت دے اندر 100 دفعہ آیت الکرسی پڑھیا کر, ہزاراں دی تعداد اندر آخری تینوں کل پڑھیا کر. اللہ تیری نفل نماز نو لمبا بنا کے قبول بھی کرن گے, دین و دنیا دے خزانے بھی عطا کرن گے. آؤ اہل حدیثو ان حالات دے اندر تسی اللہ دی زمین تے حجت ہو, اللہ دی زمین تے دلیل ہو. اللہ پاک نے تانوں عقیدہ توحید دیتا ہے, قرآن و حدیث دی امانت اللہ پاک نے تواڈے ذریعے محفوظ رکھی ہے. لوگاں نو بچاؤ ان تعویذات دے کولوں, انہاں کڑیاں دھاگیاں منکیاں دے کولوں, درباراں مزاراں دے کولوں, انہاں بابیاں ملنگاں دے کولوں. ایمان دے بھی ڈاکو نے, مال دے بھی ڈاکو نے, وقت بھی برباد کر رہے نے. اللہ دے حضور میں دعا کرنا کہ الہ العالمین سانو پوری محبت دے نال اور کثرت دے نال قرآن پاک دی ان آیات اور قرآن پاک دی ان سورتاں نو پڑھن دی توفیق عطا فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.